لہ الحکم وإلیہ ترجعون، اللہ دی ذات دا حکم چلے گا، سی سارے آنے او دی طرف لوٹ کے جانا ہے۔ قرآن دا تیسرا مقام سن لو، وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنہ وإلینا ترجعون۔ کوئی بشر بھی حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ علیہ السلام کوئی نبی بھی جڑا دنیا تے نہیں رہا، ہر نبی نے موت دا ذائقہ چکھیا ہے۔ ایک وقت آئے گا نبی عیسیٰ نو بھی موت آ کے رہے گی۔ حضرت عیسیٰ تو لگ کے آمینہ دلال تک سارے نبی دنیا تو چلے گئے نے۔ قرآن نے کہا کوئی بشر بھی ایسا نہیں جنہیں موت دا ذائقہ نہیں چکھنا، کوئی بشر بھی ایسا نہیں جڑا ہمیش ہمیش رہن واسطے دنیا تے آیا ہے۔ نبی ولی ہو عالم فاضل تے گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے تے قبری کی تینی ڈیرے، اے چار دہاڑے کوئل واساں تے اڑکے تو جانا، اوے کر کچھ قبر قیامت لئی جتھے نت ٹکانا، آئیے قرآن سنیے انکا میتون وانہم میتون، آئیے قرآن سنیے وما محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول قد خلت من قبلہ الرسل اوئیم مات او قتل انقلبتم علی آقابکم ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ او پتہ ہے لگتا ہے آمینہ تے لال دنیا تے رہے نہیں، صحیح بخاری کڈ لے باب وفات النبی ہے۔ میری تیری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم فی یومی وفی بیتی، اے بخاری دی حدیث پڑھ رہا، فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی، فرمایا لوگوں داخلہ علیہ عبد الرحمن ابن ابی بکرن بیادہ ہی سوا کن۔ اماں جی فرماندیاں نے جتھے اللہ دے مرتے بہت بڑے احسان سن، انہاں دے وچوں ایک بھی احسان سی کہ جگہ دے پیر جس دن دنیا تو جاندے نے اس دن واری بھی میری سی، گھر بھی میرا سی تے گود بھی میری سی۔ تے پتہ کی گل ہے ایویں نا آن دی آن ہی نبی پاک نو موت آئی ہے، میں کہ تیری آن کڈی کو لمبی ہے بھائی۔ نبی علیہ السلام دی میت پاک سوار منگل بدھ 3 دن دے پئی رہی۔ اماں جی عائشہ فرماندیاں نے توفی النبی، آقا جدن فوت کیتے گئے، آقا جدن دنیا تو گئے گھر بھی میرا واری بھی میری ہے تے اچھی بولو گود بھی میری ہے، تے اللہ نے اے بھی عائشہ تے کرم کیتا ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکرن۔ اللہ اللہ اللہ، اماں جی فرماندیاں نے آقا دنیا تو جا رہے نے، اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے۔ سبب کی بنے ہیں؟ میرے پائی عبد الرحمن بن ابی بکر داخل ہوندے نے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے، آپ دی نظر مسواک تے لگ جاندی ہے تے اماں جی فرماندیاں نے میں جان گئی، میں پہچان گئی تے جیڑیاں سمجھدار بیبیاں ہوندیاں نے نا عقل مند، وہ خاوند دے اشارے کنائے نو ہی سمجھ جاندیاں نے، تے جیڑیاں بیوقوف ہونے کہ تونی سویرے لاؤ ایک شام لاؤ کونی جی عقل ہو بول دے نہیں، اس نہیں ہے نا۔ اماں جی فرماتی ہے میں سمجھ گئی
کہ آپ نو مسواک پسند ہے تے میں کہنی ہاں فقل تو آخذہ محبوب جی میں مسواک پکڑ کے دیاں تے جگاں دے پیر کو بولیا نہیں جاندا کمزوری اتنی لاحق ہو گئی ہے آقا میں سرنا اشارہ کر دینے ہاں عائشہ ہاں عائشہ اماں جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے جگاں دے پیر نو پھڑا دینیاں تے میرے پیغمبر نے اپنے منہ چ پائی تے نبی علیہ السلام کو مسواک چتھی نہیں گئی اللہ اللہ کمزوری ہے نہیں ہے تے میں کہنی ہاں محبوب جی میں مسواک نرم کر کے دیاں آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ اماں جی فرماندیاں نے میں مسواک نو نرم کر کے چنگی طرح دینیاں پیالہ پانی والا کول پیا میرے نبی نے مسواک پیالے دے اندر دھوتی نہیں میری چٹھی ہوئی مسواک میرے نبی نے اوویں منہ چ پا لئی اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ایتھے ہن مسئلہ پوچھدے نے جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے یہ بھی بڑا مسئلہ ہے اگلے دن ایک بندے دا فون آیا بیوی دا جھوٹا میں شادی ہوئی آندا 6 بال نے میں مسئلہ 6 بالاں تو بعد پیش ہے پہلو نہیں پیش ہے بول دے اماں جی فرماندیاں نے میں تے اللہ دے محبوب ایک کوئی برتن چ پانی پینے سا جتھے منہ میں لانی سا اوتھے ہی منہ جگاں دے پیر لا کے پانی پیندے سن ہائے ہائے یہ تے بیوی ہے نا قربانی دا گوشت دوویں جی کٹھے بہ کے کھاندے ہڈی دے اوتے منہ رکھ کے جتھوں میں چوستی اوتھے ہی منہ رکھ کے جگاں دے پیر ہڈی چوسیا کردے سن او بیوی دا جھوٹا کھانا بھی سنت ہے تے بیوی نو جھوٹا کھوانا بھی سنت ہے جیڑا اس سنت تے عمل نہیں کرنا چاہندا خصماں نو کھائے سانو عمل کران دی کادی لوڑ بول دے نہیں میرے نبی نے تے مریداں دا بھی جھوٹا کھادا ہے چیمہ صاحب مرشد دی گل کر رہے سن مریداں دا آج کل دے پیران دیاں دے منجیاں الگ برتن الگ چھابا الگ گلاس الگ پھر جگ بھی الگ تھوڑا پتہ برتن جنہ دے الگ ہوندے نے کو تو ہی جان دے ہی ہو بول دے نہیں وہ سمجھ آؤں رہی جے کہ کوئی نہیں برتن جنہ دے الگ ہوندے نے ویکھو نا نبی علیہ السلام حضرت ابو ہریرہ نے پیالہ دودھ آندا ہے فرمایا ابو ہریرہ پہلو انہاں 17 نو پیانا جتھے 17 نے منہ لا کے پیتا ہے نا اوتھے ہی منہ لا کے ابو ہریرہ نے پیتا ہے جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے ہی منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے نعرہ تکبیر نعرہ تکبیر دوسرے کی آقا علیہ حدیث آسا پیر ایویں نہیں منیا میرا پیر مریداں دا جھوٹا بھی کھاندا ہے ہائے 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 تے آج کل دے پیر تے انجی آوارہ ہوئے نے منجی دے نہ پیا جے تھے پیر ہی پہندے نے میں تے منجی تو شاٹ پہندی ہے کیڑے پیر دی گل کرنا ہے میں اس پیر دی گل کرنا جدا پیر کائنات چ ہے ہی کوئی نہیں ہر پیر دا پیر ہے اگلے دن پیر پگاڑا دا پیر گیا سی چنگ تو دا جنازہ پڑھا لیکن جنوں بھابیاں نے پیر منیا او دا پیر ہی کوئی نہیں وا پوری کائنات دے پیراں دا پیر ہے وہ بول دے نہیں اللہ اکبر آئیے ذرا غور کیجئے میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی میری تیری اماں جان اماں جی عائشہ فرماندیاں نے ایسرا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مسواک کیتی ہے تے پیالہ کول پیا ہے تے ایسرا وچوں میرے پیغمبر ہاتھ ڈوب دینے تے اپنے چہرے تے مار دینے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نال ہی جگاں دے پیر دی انگل آسمان دی طرف اٹھ دی ہے آندے نے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی اتوں ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے اماں جی فرماندیاں نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ میں پیغمبر دا اپنے سینے نہ لا لینیاں اللہ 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 تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی آج میرا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی آج فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ جانی آج بلال
بلال دا آقا دنیا تو چلا گیا ہے، میں سمجھ گئی صدیق دا پیر دنیا تو چلا گیا ہے۔ اور میرے بھائی اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی گود ہے تے میرے پیغمبر دا سارے، میں قربان جاواں صدیق دے کرانے والیو، میرا نبی دنیا دے سفر چ جاندا ہے تے گود صدیق دی ہوندی ہے، جدوں میرا نبی آخرت دے سفر چ جاندا ہے تے گود صدیقہ دی ہوندی ہے۔ اما جی فرماندیاں نے میں رون لگ پینیاں، اللہ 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 اجو ہستی دنیا تو چلی گئی ہے۔ اما جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک چکنیاں، اج کی آندے نے مولوی اے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے، یہ وہی ہے نا، خامد فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے، بیوی فوت ہو گئی ہے تے خامد او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے۔ میں کیا بڑی عجیب گل کرنا ہے مولوی، کی ہویا نکاح ٹوٹ گیا ہے، میں ایک بابے نو 12 سال پٹھیاں کر کے کچی تند نہ کھوج لمکا دیتا ہی، او دی 12 سال سے تو کچی تند نہیں ٹوٹن دیتی تے مولوی دا 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑے ای ظالمہ۔ ویکھے نا جگاں دے پیر دنیا تو گئے تے گود کدی ہے؟ او بولو تے صحیح، اما عائشہ صدیقہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی دی، میرے پیغمبر نالوں زیادہ متقی کون سی، میرے پیغمبر نالوں زیادہ پرہیزگار کون سی؟ میرے نبی نو نہیں پتا کہ میں دنیا تو جا رہا تے عائشہ میرے جان تو بعد عائشہ دا رشتہ ٹوٹ جانا ہے، میں عائشہ دی گود تو سر باہر کر لا۔ میرے بھائی نہیں، ویکھ لے مسلک اہل حدیث، میرا صدیق دنیا تو جاندا ہے تے غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے، حضرت فاطمہ دنیا تو گئیاں نے غسل علی المرتضی نے دیتا ہے۔ آقا فرماندے نے عائشہ تو میری زندگی جو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ اما جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک چوکے 4 پائی تے رکھ دینیاں تے جیڑی پیتی دروازہ کھول دے مسجد نبوی دے اندر، میں جا کے دروازہ کھولنیاں تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے، جدوں میں دروازہ کھولیا تے صحابہ دروازے وال دوڑ دینے تے میں کہنیاں نبی دیو صحابیو قد مات نبیکم، آج تھوڑے نبی دنیا تو چلے گئے نے۔ اور میرے بھائی اے 12 ربیع الاول ہے جدن تیرے بہاولپور دے اندر بازاراں چ چنڈیاں لائیاں جاندیاں نے، او دن فاطمہ کندھاں نال لگ کے روئی ہے، حسن تے حسین روئے نے، میرے نبی دا بلال بڑا رویا ہے، حضرت عمر نے تلوار میان چو کڈ لئی ہے، آندے نے ما مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اور جنہیں کیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ مدینے جو کوہرام مچ جاندہ ہے، میرے ابو بکر گھر گئے نے کپڑے تبدیل کرن واسطے، حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے تے اگے ایک چھوٹا جا بچہ ہے وہ روئی جاندہ تے کدی ڈگ دے تے لیٹ دے، ابو بکر گاؤں کے آندے نے بچہ تینوں کی ہویا ہے، اے بچہ آندہ ابو بکر جی تھوانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا، آج ساڈا آقا دنیا تو چلا گیا ہے۔ میرے صدیق دیاں چیخاں نکل گئیاں، ابو بکر سدھے حجرہ عائشہ چاہندے نے، میرے نبی تے سفید رنگ دی داری دار چادر ہے، بہاولپوریو اس چادر دے اتے کلمہ بھی کوئی نہیں لکھیا، اس چادر تے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی، اس چادر تے کل بھی نہیں لکھے۔ آج ویکھ لے میرا تیرا عزیز فوت ہو جائے اسیو دیتے چادر دینے کلاں دی لکھی، اتے آیت الکرسی لکھی ہے، کل لکھے نے۔ او میرے بھائی میرے پیغمبر دے وجود نالو پاک وجود کائنات کسے دا نہیں، نبی دا انگ انگ پا کے لو لو پا کے نبی دا ایک ایک قول تے فعل پا کے اس پاک وجود تے صحابہ نے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی، تو اس وجود تے دینا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی۔ بولو ساڈے بھابیاں بھی کئیاں نے کام شروع کر دیتا، کل پیرا تے آیت الکرسی شرمگاہ تے، روندے ہو گئے یہودی قرآن دی توہین کر دینا ہے، قرآن دی توہین نہیں، بولیے
بولو دے صحیح، قرآن دی توہین نہیں. جے نبی دے پاک وجود تے چادر نہیں آئی، صدیق دے وجود تے نہیں آئی، عمر دے وجود تے نہیں آئی، عثمان دے وجود تے کلا دی لکھی ایت الکرسی دی چادر نہیں آئی، میرے علی دے وجود تے نہیں آئی، کسے صحابی دے وجود تے نہیں آئی، مینوں دس تو کس قانون دے نال اس وجود تے چادر دینا ہے جن نے کدی زندگی چ صحیح طرح استنجا بھی نہیں کیتا. ظلم حدیث دے دریچے چ کوئی حدیث ایسی نہیں کسے صحابی تبع تابعی دا عمل نہیں ملدا. اہل حدیث دا مسلک ہے اوہی بات قبول ہوئے گی جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے. جدے تے نبی دی مہر نہیں اسی اونوں دین سمجھ سکدے. اونچی بولو، دین سمجھ سکدے نہیں. دین ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چوں نکلیا تے آقا دے قلب عطر تے نازل ہوا. مجھ دا دودھ چونا او دے اندر بہاول پور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں. یہ خالص ہے. نلکیاں دا پانی پا خالص نہیں. ٹوٹیاں دا پانی پا، مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں. زمزم پا دے پھر بھی خالص نہیں. اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے. ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے. کوئی کھائے چھان پورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے. میں چادر نو دین سمجھدا نہیں. جڑے پاوے پھڑ کے منجی چوک کے کلمہ شہادت کہنا ہے اے بھی دین نہیں. کسی صحابی نے منجی پھڑ کے کلمہ شہادت کیا دا لیاؤ آدھے کلمہ شہادت نے کو پڑھ دے کک نہیں. نبی علیہ السلام نے کی فرمایا جدو بندہ دنیا تو فوت ہون لگے او دے کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو. انہوں نہ کہو تو ہی کلمہ پڑھ کتے سکرات موت انکار ہی نہ کر دے. آقا نے فرمایا جدو مرن لگے ادو کلمہ پڑھنا اچھی اچھی تھوڑے اچھی پڑھن دی وجہ تو دی زبان تے جاری ہو جائے دا بیڑا پار ہو جائے. تے اسی کیا نیا ہاں کیا نہیں ہاں ہر گل ہی الٹ کرنی ہے. اسی مرن تو بعد منجی دے پاوے پھڑ گیا نیا کلمہ شہادت. کوئی دنیا دی کوئی حدیث بخاؤ تے صحیح. اما جی فرما دیا نے قرآن مچ گیا. ابو بکر ہوندے نے ادھر میرے حال ویکھو جگاں دے پیر دی چار پئی پئی ہے تے ایسرا میرے نبی دے چہرے مبارک تو کپڑا پراں کر دینے تے پیشانی تے بوسا دیندے نے. واہ امام بخاری میں تیری فقاہت کو جگ وار دے. حضرت امام بخاری نے تھے باپ بنے کہ میت دا بوسا لینا جائز ہے تے حدیث ہے لے کے. اللہ اللہ ذرا غور کیجئے توجہ میرے وال. آمینہ دے لال دا بوسا لیا تے مسجد نبوی چ حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا عمر نے تلوار کڈی تے ماں ماتا رسول اللہ پہ پڑھ دے نے. اللہ اللہ کوہرام مچیا. ابو بکر آندے نے عمر بیٹھ جا. فابا عمر آندے نے میں نہیں بیٹھنا. فرمایا صدیق جی ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونے میں عمر جی ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تو کہنا ہے کہ اللہ دے رسول فوت نہیں ہوئے تیرے کو کوئی دلیل ہے وے تے منو بھی دس. عمر کہہ رہے نے آقا فوت نہیں ہوئے تے صدیق نے دلیل منگی ہے. تو آنا نبی زندہ نے آلے حدیث دلیل منگے لڑنا کیوں ہے؟ بول دے نہیں اسی دلیل منگیے لڑنا کیوں ہے؟ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے یارے گار ابو بکر صدیق فرما دے نے
اس طرح منبر تے چڑھ گئے تے فرماندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات اور جیڑا تھوڑے وچوں عبادت کردا رب دی اللہ دی او دا رب تے زندہ رہے گا انہوں موت نہیں آئے گی تے جیڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی او دا رب فوت ہو گیا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين عمر آدھے نے ایویں معلوم ہوندا ہے جویں قرآن دی آیت اج ہی اتری منوں یقین ہو گیا اللہ رسول فوت ہو گئے اللہ دے رسول فوت ہو گئے نے میرے پیغمبر دی میت پاک پئی ہے سوموار منگل بدھ 3 دن ادھر میرے حال ویکھو کنے دن ادھر میرے حال کنے دن 3 دن میت پاک پئی ہے تے نبی دی ڈاچی اللہ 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 جیڑی جدے تے میرے آقا سوار ہوندے نے او بہاولپوریو میرے پیغمبر علیہ السلام دی سواری اے ڈاچی کدی نبی دے گھر وال آوندی ہے تے کدی بازار وال جاندی ہے اینو اپنا سوار نظر ہی نہیں آوندا صحابہ آندے نے اسی اینو چارہ پانے او بھی نہیں کھاندی مولوی تینو 12 ربیع الاول نو کھیرا پیاں سجدیاں نے تو چول پکا پکا کے پیا ونڈنا ہے نبی دی وفات دا دینے آج تو 38 سال پیچھے چلے جاؤ 12 وفات دے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ دے اتے انارکلی بازار دے اندر نکلیا لاہور چ او دا بانی کون سی مولانا نور اللہ توکلی نور بخش ایک مولوی نور بخش ایک نور اللہ توکلی سی ایک ضیاء القادری عنایت اللہ قادری سی 1938 دے اندر 12 وفات دے نام تے جلوس نکلیا کئیاں بابیاں نو پتہ ہونا رولا پایا ہو نبی دی وفات دا دن مناندے ہو مولانا احمد رضا خان بلیروی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 412 میرے کو جڑی پئی او دے 413 وی ہے 414 وی ہے بہرحال او دے تے لکھیا ہے 8 ربیع الاول نو آقا جڑے نے او پیدا ہوئے نے تے 12 ربیع الاول نو فوت ہوئے نے گل دی سمجھ آ رہی جے ہن انہاں نوں پوچھو بھی 12 وفات لوکاں نے آسا کیا ہو او خدا دا خوف کرو ہے او مولویو اللہ کو ڈر جاؤ نبی دی وفات دا دن ہونے نہ کیتا وفات کٹ کے 12 میلاد لا دیتا پھر کی ہو گیا میلاد النبی ضیاء الحق دی او دو صدر سی تے سارے مولوی کٹھے ہو کے ضیاء الحق ہو گئے جدے اندر شاہ نورانی سی عنایت اللہ قادری سی نور بخش سی نور اللہ توکلی سی یہ سارے کٹھے ہو گئے کہنے لگے ضیاء الحق نے جیسے لفظ عید بھی پا دیو ضیاء الحق نے قلم پھڑی عید لکھ دی تھی گل دی سمجھ آ رہی عید لکھ دی تھی بطور تبرک نورانی صاحب نے قلم جیڑا ضیاء الحق کو لیا بھئی جس نے عید لکھا نا منو بطور تبرک دے دے ہن اے ہو گیا عید میلاد النبی گل دی سمجھ آ رہی ہے نا ہن عید تیسری کتھے پڑی او اسلام آباد ضیاء الحق صاحب نے بنائی ہے نا یہ غالباً کوئی 84-85 دی گل ہے 85-86 دی انہیں عید لکھی جشن دا لفظ بھی نال لگیا ان جشن عید میلاد النبی تے مولوی نے پوچھا دی دلیل تے دلیل قرآن چو دیندہ ہے قرآن جو ایتا پڑھ پڑھ کے دستا ہے عید میلاد النبی دی دلیل دیاں اور میں کیا ظالمہ جیڑی بدت نبی دے 600 سال بعد شروع ہوئی ہے او دا وجود قرآن تو ثابت کرنا ہے جیڑیاں ایتا تو پڑھنا ہے میلاد النبی عید میلاد النبی تے اتے جشن تے انہاں ایتا نہیں صحابانوں تے سمجھ نہیں آئی معاذ اللہ کو سمجھ بھی آن رہی ہے کہ کوئی نہیں صحابانوں انہاں ایتا دے ترجمے دا پتہ نہیں مولوی صاحب نے لگ گیا
میرے پیغمبر دی میت پاک پئی ہے، مدینے چ اندھیرا چھا جاندا ہے، قرآن مچیا ہے مدینے دے اندر۔ میرے پیغمبر دا ایک صحابی ہے، یہ دا نام عبداللہ بن عتیق ہے، عبداللہ بن زید ہے، یہ اپنے ڈیرے دے اوتے کم پیا کردا ہے، بار بار ڈیرا سی مدینے تو تے اے دا بیٹا دوڑیا جاندا ہے تے آندا ہے ابا جی اللہ دے رسول فوت ہو گئے نے۔ اینو اتنی محبت سی اللہ دے رسول دے نال، انہیں چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو۔ میں اگر مدینے دے حالات بیان کرانا نبی دی وفات تو بعد زمین شک ہو جائے تے جو ساڑے پاکستان چو رہا 12 ربیع الاول نو اے بھی تھوڑی آنکھاں دے سامنے۔ عبداللہ بن زید نو صحابہ پوچھ دے نے آندے نے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھا ہے۔ عبداللہ آندہ جس بینائی نو نبی تا چہرہ ہی نظر نہیں آنا، منو اس بینائی دی لوڑ ہی کوئی نہیں۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میت پاک 3 دن پئی ہے۔ بدھ والے دن شام نو آمینہ دے لال 10 صحابہ جاندے نے، درود پڑھ کے باہر آئی جاندے نے، 10 صحابہ جاندے نے، درود پڑھ کے باہر آئی جاندے نے۔ بدھ دی شام نو دفن کیتا ہے تے اماں جی ایسا دے حجرے دے اندر اس طرح کپڑا لٹکیا ہے تے کپڑے دے دوجے پاسے امہات المومنین بیٹھیاں نے تے میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ بیٹھیاں نے۔ جدو صحابہ واپس ہوندے نے تے فاطمہ دیاں نے وے انس آج اس وجود تے مٹی پا چھڈی تے جدا کدی تساں تھک وی زمین تے ڈگن نہیں سی دیتا۔ تواڈا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے تے آندیاں نے وے انس بلال نبی دے او یارو، نبی تسی کتے چھڑ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے، پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے، وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں، ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں، انکا میتون و انہم میتون، نبی دی ذات دنیا تو چلی گئی ہے۔ جڑا دنیا تو چلا جائے، جڑا قبر دے اندر چلا جائے مشکل کشا حاجت روا نہیں ہوندا، او دے بارے چ عقیدہ نہیں ہونا چاہیے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے، انظر حالنا یا رسول اللہ نہیں کہنا چاہیے، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، وہ لوگوں یہ شعر نہیں پڑھنے چاہیے۔ آئیے آمینہ دلال دنیا تو چلے گئے، اللہ دی ذات زندہ ہے، نبی دی ذات تو موت آ گئی ہے، اس واسطے دعا دی ذات ایک نہیں، بات دعا دی ایک ہے۔ اگے دلیل نمبر 3 سن لو، لا تاخذہ سینۃ ولا نوم، اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے نیند بھی، بولو تے صحیح، نیند بھی نہیں آؤندی۔ تفسیر کبیر چ امام راضی لکھتے ہیں ایک دن نبی موسیٰ اللہ دے لاڈلے نبی سن تو کھڑے پہ گئے اللہ جی تسی سوندے نہیں؟ فرمایا نہیں۔ فرمایا تو موسیٰ سون دی گل کرنا، موسیٰ مینوں اونگ بھی نہیں آؤندی۔ اللہ او کیویں تھانوں اونگ بھی نہیں آؤندی؟ فرمایا ہاں۔ فرمایا اور آ گل سن، دوہاں ہتھاں جی نہ 2 بوتلاں پھڑا دتیاں، موسیٰ کھلوتا رہی، کھلوتیا اونگ آئی، ہاتھ ٹھلے ہوئے بوتلاں ٹوٹ گئیاں، چھٹیاں ہتھاں جو بندے نوں اونگ آ جائے نا، ہاتھ کوئی چیز پھڑی ہوئے تو تھلے ڈگ پیندی ہے۔ نبی موسیٰ کو بھی بوتلاں ڈگ پئیاں، موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں، اللہ اونگ آ گئی۔ فرمایا تینوں اونگ آئی، بوتلاں ٹوٹ گئیاں، جے میں سو جاواں، بولو میں سو جاندا تے آدم دی توبہ قبول کون کردا؟
میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا میں سو جاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ چ کون چندا میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا میں سو جاندا یعقوب نو نگاواں کون دیندا میں سو جاندا نبی یتیم آئے ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا اوے رواں جاگ دا میں کدے سوندا نہیں سنا دیا رواں جاگ دا میں کدے سوندا نہیں راکھی کراں جگ دی میں انگ لاؤندا نہیں اللہ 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 تو کیوں میرے کول آؤندا نہیں کہو لا الہ پھر کہہ دیو او میرے ملن نو لگدا کرایا نہیں ملتان جائے گا کرایا لاگے جائے گا بول دے رہی کسی دربار تے جائے گا آج کل تے تیل بھی بڑا مہنگا ہو گیا کوئی لیٹر لاگے جائے گا اللہ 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 اور میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ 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 گل بڑی باکمال ہے بڑی لاجواب ہے اللہ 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 میرے در تے آئے گا ایتھے کچھ نہیں لے کے آئے گا ایتھو سب کچھ بولو دے صحیح سب کچھ لے گا دنیا دے دربار نے نا بکرے کھڑنا ہے چھترے کھڑنا ہے چولاں دیاں دیگاں بھی کھڑنا ہے پتہ نہیں کی کھڑنا ہے اتھے سب کچھ لے کے جائے گا اتھوں کچھ نہیں لے کے آئے گا اللہ دے میرے در تے آئے گا اتھے کچھ نہیں لے کے آئے گا سب کچھ لے کے جائے گا سب کچھ لے کے جائے گا اللہ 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 پھر میں کیوں نہ کہہ دیا انسان جدو تنہائی چ بہ کے اپنے رب نو کہندا ہے اپنے رب دے سامنے جھکدا ہے تے اللہ کولوں منگدا ہے تے رب آندے نے تو پوری دنیا تو کٹ ٹپ ہو کے میرے کولوں منگنا ہے تے میں پھر تیری زبان چوں الفاظ جدا نہیں ہوندے میں پہلو ہی سارا کچھ عطا کر دینا وا اس واسطے منگنا ہے تے کدے کولوں بولو کسے منگتے کولو نہیں منگنا جتے آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر او کھجور دی گٹک ویکھی جے او دے اندر تاگا ہے کوئی نہ تاگا تے گٹک دے اتے ایک پتلی جی چلی ہوندی ہے انو عربی چاندے نے کتمیر رابا دے منو چھڑ کے جنہ کو مانگنا ہے یہ تاگے تے چھلکے دے بھی مالک نہیں تے تینو 5 کلو دا منڈا کتوں دین گے تو ایویں انا للہ ککڑ دے دے پتر ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والے لے جاندے کیوں تیک بھائی آپ صاحب تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 28 بال میں کیا پہلو 26 منو کاری صاحب میرے کہنے روایت ٹھیک کر 27 نے پھر میں کیا 27 پھر ملے ایک جلسے کہنے لگے روایت ٹھیک کر 28 نے کون دین دے اچھی بولے آجے کدے کولو منگنا اجے نہیں بول دے اللہ کولو ہور مانگ
اور منگ اور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ مانگ بولو کدے کولو منگنا سارے نہیں بول دے اللہ کولو منگنا او دے کولو منگدا منگدا مر جا سیدھا جنت ہی جائے گا تے جے غیر اللہ کولو منگدا مر گیا پھر سمجھی جہنم وڑتے پئی ہے اس واسطے میرے بھائیو اللہ دے نے منو چھڈ کے جنہ کو مانگنا ہے ایک قرآن دی میں قرآن پڑھ رہا سا 9واں پارا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اور منو چھڈ کے جنہ کو مانگ دے ہوئے تھوڑے ورگے بندے ہی نے اور سناواں قرآن بولو کہتے اللہ نے جنہ کو منو چھڑ کے جنہ کو مانگنا ہے ارونی مازا خلقو من الارض منو وخاتے صحیح انہا میری زمین تے بنایا کی ہے ارونی منو وخاؤ اللہ دا چیلنج ویکھو 26 پارا منو چھڑ کے جنہ کو مانگنا ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا منو چھڑ کے جنہ کو مانگ دے ہو انہا کوئی چیز بھی بنائی کدے کو لو مانگنا ہے جنہیں پوری کائنات نو ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے